اللہ دے آرڈر تے حکم نال اپنے چھوٹے جے لختے جگر نو اینا میدانہ تے بے آبو کے آوادیاں دے اندر چھوڑان والے جناب ابراہیم. کون جناب ابراہیم علیہ السلام نے اللہ دے آرڈر تے حکم دے نال اپنے اکلوتے لختے جگر دی گردن تے چھری چلان والے جناب ابراہیم علیہ السلام نے. میں آمینہ دے در یتیم علیہ السلام دی گل کراں, میں محبوب خدا دی گل کراں, میں شیمہ دے ویر دی گل کراں, میں حسنین دے نانے دی گل کراں, اور میں ختم نبوت دے تاج ور دی بات. کوئی بھی منصوبہ ہوئے انہوں کامیاب بنان واسطے او دیاں کچھ شرطاں ہویا کر دیاں نے, کچھ اصول ضابطے اور قانون ہوندے نے کہ جنہ تے عمل کر کے اس کم اور منصوبے نو کامیاب بنایا جاندا ہے. مثال دے طور تے انسان کوئی کاروبار کردا ہے, کاروبار دی کامیابی واسطے شرطاں نے کہ انسان اس کاروبار دے نال مخلص ہوئے, اس کاروبار نو وقت دے, اس کاروبار دے نال اپنی زندگی دا حصہ منسلک کرے, پھر جا کے کوئی بھی انسان اپنا کاروبار کامیاب کر سکتا ہے. اسی طرح اللہ تعالیٰ نے جو سانو زندگی عطا فرمائی ہے, ایدی کامیابی یہ ہے کہ اسی اس دنیا تو جائیے تے ساڈا رب ساڈے تے راضی ہوئے. اور ایک اس طرح ممکن ہے اللہ تعالیٰ نے سانو دنیا دے اندر عمل کرنے واسطے پیدا فرمایا ہے, عبادات کرنے واسطے پیدا فرمایا ہے, اور کوئی بھی عمل او دیاں 3 شرطاں نے, اگر انہاں شرطاں تے پورے اتر کے کوئی انسان عمل کرتا ہے تے اللہ دے دربار دے اندر وہ عمل قابل قبول ہے. اگر انسان اپنی مرضی نہ عمل کرے, انہاں شرطاں نو مرہوز خاطر نہ رکھے, انہاں شرطاں دے مطابق اپنی زندگی بسر نہ کرے, تو رب العالمین فرماندے نے مینوں تیرے کسے عمل دی ضرورت نہیں, میں عمل وہی قبول کرنا ہے جے تے میرے محبوب دیاں شرطاں لاگو ہو گیاں. وہ شرطاں کیڑیاں نے؟ سب تو پہلے عمل دی قبولیت واسطے شرط یہ ہے کہ اللہ دی توحید نال وحدانیت الہی دے اتے گامزن رہ کے انسان عمل کرے. دل دے اندر توحید ہوئے, اللہ دی وحدانیت ہوئے. اگر دل دے اندر شرک ہے, رب دے نال دوسریاں نو بھی پکارن دا جذبہ ہے, تو رب العالمین اس عمل نو بھی اپنی بارگاہ دے اندر قبول نہیں فرماندے. اور دوسری شرط فرمایا اس عمل تے میرے محبوب دی مہر بھی ہوئے, طریقہ بھی آمینہ دے در یتیم علیہ السلام دا ہوئے. پھر اللہ ذوالجلال والاکرام اس عمل نو اپنی بارگاہ دے اندر قبول فرماندے نے. اور تیسری شرط ہے کہ او عمل خالص نیت نال کیتا جائے, لوگوں نو دکھان واسطے نہیں, ریاکاری واسطے نہیں. انہوں نبی پاک نے شرک اصغر فرمایا ہے کہ جڑا لوگوں نو وکھان واسطے عمل کرتا ہے وہ چھوٹا شرک کر رہا ہے. فرمایا ایدے تو بچ کے اخلاص سے نیت نال کیتا گیا عمل اللہ دے دربار دے اندر قابل قبول ہے. آئیے ذرا غور فرمانا, قیامت والے دن اللہ دے دربار دے اندر کچھ بندے ایسے بھی آن گے کہ جنہ دا تذکرہ رب العالمین نے فرمایا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو. فرمایا بسم اللہ الرحمن الرحیم حل اتاک حدیث الغاشیہ وجوہ یومئذ خاشعہ عاملۃ ناصبہ تصلی نارا حامیہ تسقى من عين آنية ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع. اللہ ذوالجلال فرماندے نے قیامت دا دن ہوئے گا, اللہ دے دربار دے اندر کچھ اس طرح دے بھی لوگ آن گے. آواز اتھی رہن دے, تھوڑی جی بری کر دیو بس. اللہ دے دربار دے اندر کچھ اس طرح دے بھی لوگ آن گے نا قیامت والے دن رب دے دربار دے اندر کئی جدے بندے بھی ہون گے. فرمایا عاملۃ ناصبہ, اے دنیا تے رہ کے عمل بڑے کر دے رہے, دنیا تے رہ کے عبادتاں تے ریاستاں بڑیاں کر دے رہے. عاملۃ ناصبہ, عمل کر کر کے تھک چکے نے, عمل کر کر کے اپنا جسم چور کر چکے نے. کتے نو راتاں نو اٹھ اٹھ کے عمل کرنے والے, کتے دن دے اجالیاں دے اندر عمل کرنے والے, کتے صدقہ تو خیرات کرنے والے, کتے لوکاں نال بھلائیاں کرنے والے اے لوگ نے. عاملۃ ناصبہ, عمل کر کر کے تھک چکے نے, لیکن جان کی ہے تصلی نارا حامیہ, پھر بھی رب العالمین جہنم دا ایندھن انہاں نو بنا دین گے. ایتھے جناب انہاں نو کنڈیاں دا کھانا دتا جائے گا, ایتھے پیپ پین واسطے انہاں دے سامنے پیش کی جائے گی. وجہ کی ہے؟ وجہ ہے انہاں نے عمل اپنی مرضی دے مطابق کیتے, انہاں نے عمال اپنی سوچ نال کیتے, اپنی فکر نال کیتے, رب العالمین دیاں حداں دا خیال نہیں کیتا. آمینہ دے در یتیم علیہ السلام دے دسے ہوئے طریقے دا لحاظ نہیں رکھیا, اپنی مرضی نہ امر کر دے رہے. اج رب دے دربار دے اندر ذلت رسوائی انہاں دا مقدر بنتی نظر آ رہی ہے. حضرات آئیے ذرا غور فرما دے جانا, پہلی شرط کہ رب العالمین اس بندے دا عمل اپنی بارگاہ دے اندر قبول فرما دینے جس بندے کول عقیدہ توحید ہے, اللہ دی وحدانیت دا عقیدہ اے دے کول ہے, اے دے دل دے اندر شرک دی نفرت موجود ہے, اے دے دل دے اندر توحید دا پیار موجود ہے, اے دے دل دے اندر اللہ دی توحید دی محبت موجود ہے. فرمایا اس بندے دا عمل اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما لیندے نے. اور قرآن پاک دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اس بات دا تذکرہ فرمایا, فرمایا وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا. اللہ ذوالجلال فرماندے نے دنیا جہان تے زندگی بسر کرنے والوں, آؤ نا رب العالمین دا پیغام سماعت فرما کے لے جاؤ. وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِن ذَكَرٍ أَوْ أُنثَىٰ, فرمایا کوئی بھی دنیا تے رہن والا مرد ہے یا کوئی عورت ہے, اور جدو کوئی رب دے دربار وچ آ کے عمل کر دے رہنا, کوئی نماز پڑھدا ہے, کوئی روزہ رکھدا ہے, کوئی زکات ادا کردا ہے, کوئی صدقہ تو خیرات کردا ہے, کوئی کسی ماڑے مسکین تے یتیم نال جناب حسن سلوک کردا ہے, کوئی والدین دیاں فرما برداریاں کردا ہے, کوئی حج تے عمرہ کردا ہے, کوئی بھی اللہ دی فرما برداری
کرنے والا من ذکرن او انسا او بندہ ہوئے یا عورت ہوئے او مرد ہوئے یا خاتون ہوئے شرط ہے وَهُوَ مُؤْمِنٌ او دے دل دے اندر ایمان موجود ہونا چاہیے ایمان توحید دا نام ایمان ہے اور ایمان دی پہلی شکی اللہ دی وحدانیت اور توحید ہے یعنی او دے دل دے اندر اللہ دی توحید دا جذبہ ہونا چاہیے رب دی وحدانیت دا پیغام او دے دل دے اندر موجود ہوئے تے پھر کی ہوئے گا فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ اللہ اس بندے نو اپنیاں جنتاں دا وارث بنا دین گے اللہ اس خاتون نو اپنیاں جنتاں دی وارث بنا دین گے جنہیں توحید تے رہ کے عمال کر کے وخائن جنہیں توحید تے رہ کے اللہ دیاں عبادتاں کر کے دکھائیاں نے یعنی پتہ چلیا کہ عمل دی قبولیت واسطے پہلی شرط اللہ دی توحید ہے اگر شرک کردہ بندہ شرک کرنے نال نمازاں پڑھتا ہے شرک بھی کرتا ہے روزے بھی رکھتا ہے شرک بھی کرتا ہے زکاتاں بھی دیندا ہے شرک بھی کرتا ہے صدقات و خیرات بھی کرتا ہے شرک بھی کرتا ہے تے بیت اللہ دے جا کے حج بھی کرتا ہے مسجد نبوی وچ جا کے نمازاں بھی پڑھتا ہے رب العالمین فرماندے نے نا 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 مینوں دوری نہیں چاہیے مینوں تے اکاری بات چاہیے یا شرک کر یا اللہ دی توحید تے کار بند ہو جا فرمایا جڑا بندہ شرک کردا ہے نا اللہ اس بندے دے امان نو ضائع فرما دے نے اے کوئی تیری میری گل تے نہیں نا میں تے اللہ دے نبیاں دی گل کرنا چاہنا میں تے اللہ دے رسولاں دی بات کرنا چاہنا میں تے اللہ دے پیغمبراں دی بات کرنا چاہنا اللہ ذوالجلال نے قرآن پاک کے اندر سورہ الانعام کے اندر اللہ نے اپنے 18 نبیاں دا تذکرہ فرمایا ہے 18 نبیاں دے نام لے لے کے اللہ نے ذکر فرمایا ہے تے نا 18 نبیاں دے ذکر تو بعد اللہ ذوالجلال فرماندے نے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ فرمایا اگر میرے 18 نبی بھی شرک کر دے میں انہاں دے بھی سارے اعمال ضائع تے تباہ کر دینے سن حالانکہ نبی شرک نہیں کر سکتے ساڈا ایمان ہے کہ کوئی بھی اللہ دا نبی شرک نہیں کر سکتا لیکن اللہ نے سانو سمجھان واسطے دسیا لوگو اگر میرے نبیاں دے اعمال شرک دی وجہ تو ضائع ہو سکتے نے تے تواڈے بھی تے اعمال ضائع ہو سکتے نے نا اللہ ذوالجلال نے 18 نبیاں دا تذکرہ فرمایا پھر فرمایا اگر شرک کر دے میں انہاں دے اعمال بھی تباہ تے برباد کر دیندا اور اللہ نے ایک جگہ تے اپنے خلیل دا تذکرہ فرمایا جناب ابراہیم علیہ السلام دا ذکر فرمایا ہے کون جناب ابراہیم نے اللہ دی توحید واسطے اپنے باپ نال دشمنیاں لین والے ابراہیم کون جناب ابراہیم رب دی وحدانیت واسطے اپنے قوم تے کنبے قبیلے نو چھڈن والے ابراہیم کون جناب ابراہیم رب دی توحید واسطے وقت دے بادشاہ دے نال ٹکر لین والے جناب ابراہیم کون جناب ابراہیم علیہ السلام نے اپنے رب نو راضی کرنے واسطے اپنا قوم قبیلہ چھڈ کے ہجرت کرنے والے جناب ابراہیم کون جناب ابراہیم نے اللہ دے آرڈر تے حکم نال اپنے چھوٹے جا لختے جگر نو اینا میدانہ تے بے آبو کے آوادیاں دے اندر چھوڑان والے جناب ابراہیم کون جناب ابراہیم علیہ السلام نے اللہ دے آرڈر تے حکم دے نال اپنے اکلوتے لختے جگر دی گردن تے چھری چلان والے جناب ابراہیم علیہ السلام نے اللہ نے اپنے اس نبی دا بھی تذکرہ فرمایا فرمایا وَإِذْ بَوَّأْنَا لِإِبْرَاهِيمَ مَكَانَ الْبَيْتِ أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا أَلَّا تُشْرِكْ بِي شَيْئًا فرمایا او میرے ابراہیم اب ایک نہ میں تینوں بیت اللہ دے اندر جگہ عطا فرما
بنا دیتی ہے. ابراہیم تو کعبۃ اللہ نو تعمیر فرما لیا ہے. میرے ابراہیم میں بیت اللہ دا بانی سمجھ تینوں بنا دیتا ہے. او میرے ابراہیم میں تیرے کولوں کام لے کے اپنا کعبہ تعمیر کروا لیا ہے نا. تے ابراہیم میری ایک گل ذہن وچ رکھے, لا تشرک بھی. ابراہیم تو نبی تے میرا بڑا آلہ ہے. ابراہیم تیرے نال پیار بھی بڑا آلہ ہے. ابراہیم تیرے نال محبتاں بھی بڑیاں نے, لیکن لا تشرک بھی. ابراہیم میرے نال کدی شرک نہ کری. ابراہیم میرے مقابلے وچ کدی کسے ہور نو نہ پکاری. ابراہیم میری بجائے کسی اور دے در تے سجدہ ریز نہیں ہونا. او میرے ابراہیم مینوں چھڈ کے غیر آگے جا کے اپنی نظراں نیازاں تے دعاواں نہ رکھی. ابراہیم ابراہیم مینوں پکاردا جانا. اے تے جناب ابراہیم علیہ السلام دی بات ہے نا. میں آمینہ دے در یتیم علیہ السلام دی گل کراں, میں محبوب خدا دی گل کراں, میں شیمہ دے ویر دی گل کراں, میں حسنین دے نانے دی گل کراں, اور میں ختم نبوت دے تاج ور دی بات کراں. تے رب العالمین دا انداز ایسا ہے, فرمایا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ. آمینہ دے در یتیم دی بات آ گئی جے. ان تیری میری بات نہیں, کسے بزرگ دی بات نہیں, کسے ولی دی بات نہیں, کسے جناب کرنی برنی تے پہنچی سرکار دی بات نہیں. آمینہ دے در یتیم علیہ السلام دی بات آ گئی ہے. فرمایا سونیا محبوبہ وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ. میرے نبیہ میں تیرے وال بھی وحی کر دیتی ہے, میں تیرے تو پہلا نبیاں نو بھی یہ پیغام دے دیتا ہے, لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ. اے میرے محبوبہ کتے تو طائف دیاں وادیاں میں جا کے میرے واسطے پتھر کھا دینا. میرے نبی کتے میرے واسطے تیرے نام بگاڑے گئے, کتے تیریاں کمراں تے اجڑیاں رکھیاں گئیاں, کتے تینوں پتھر مار کے زخمی کیتا گیا, کتے اپنیاں نے تیریاں مخالفتاں کیتیاں, کتے بگانیاں نے تیرے نال دشمنیاں لیاں, کتے تیرے رستے دے اندر کنڈے بچھائے گئے. لیکن میری بھی گل میرے محبوب سن لو, لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ. میرے نبی اگر میرے نال شرک کرو گے میں ہر عمل ضائع کر دیاں گا. اگر شرک کرو گے ساری محنت ضائع ہو جائے گی. فرمایا میں نہیں ویکھنا کہ تسی طائف گئے سو, تانوں پتھر وجے نے, تواڈے کمر تے اوجریاں رکھیاں گئیاں نے, تہاڈا نام بدلیا گیا ہے, تساں محنت کیتی ہے. محبوب مینوں شرک وارا کھاندا, شرک نہیں وارا کھاندا. شرک کرو گے میں سارے اعمال ضائع کر دیاں گا. یعنی شرک کرنے والے بندے دا عمل رب قبول کر دے. بولو قبول کر دے. شرک کرنے والا بندہ نماز پڑھے, روزہ رکھے, زکات دے, حج کرے, عمرہ کرے, صدقہ دے, والدین دیاں فرما برداریاں کرے, منو رب کعبہ دی قسم ہے جدوں تک او دے دل دے اندر توحید نہیں آئے گی رب کوئی عمل قبول نہیں کرے گا. اے رب دا پہلا قانون ہے, اگر چاہتے ہو نمازاں قبول ہو جان, اگر چاہتے ہو روزے قبول ہو جان, اگر چاہتے ہو نیکیاں کسے پاسے لگ جان تے توحید تے کار بند ہو جاؤ. اللہ دے علاوہ کوئی کچھ نہیں کر سکتا, اللہ دے علاوہ کوئی معبود نہیں, اللہ دے علاوہ کوئی حاجت روا نہیں, اللہ دے علاوہ کوئی مشکل کشا نہیں, اللہ دے علاوہ کوئی کرنی والا, بھرنی والا, اولاداں دین والا, رزق دین والا, مشکلہ ٹالن والا نہیں. اے عقیدہ بنا کے عبادت کر. منو رب کعبہ دی قسم ہے جیڑا بندہ اس عقیدے تے رہ کے بھی عبادت کرتا ہے, نبی پاک نے فرمایا او جناب مسجد وچوں ایک تنکا چک کے بھی باہر سٹے تے اللہ او دا بھی اجر عطا فرما دیندے.
پہلا توحید ہے۔ اور بابا بلے شاہ اسی اللہ دے فضل نال بابیاں نو منن والے ہاں، پر ساڈا منن دا معیار کچھ اور ہے۔ بابے بلے شاہ نے گل ہی مکا دیتی، فرماندے نے اللہ اللہ، انہوں نے بڑی پیاری گل کی تھی، علم پڑھیا اشراف نہیں ہوندے تے جڑے ہومن اصل کمینے، تے علم پڑھیا اشراف نہیں ہوندے جڑے ہومن اصل کمینے، تے پتل کدے بھی سونا نہیں بندا پاویں جڑیے لال نگینے، تے شوم تھی کدے صدقہ نہیں ہوندا پاویں ہومن لکھاں خزینے، تے بنا توحید نہیں بخشش بلیا، او بنا توحید نہیں بخشش بلیا پاویں مریے وچ مدینے، وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ فرمایا میرے نبی بھی شرک کر دینا، میں انہاں دے بھی عمال ضائع فرما دینے سن۔ اس وہاں سے عمل دی پہلی شرط دے وے توحید ہوئے، توحید ہوئے، توحید تے عمل بھی قابل قبول نے، توحید نہیں تے کوئی عمل بھی اللہ دے دربار دے اندر قابل قبول نہیں۔ مکے والے نے نا نبی علیہ السلام دی نبوت تو پہلا آپ دی عمر تقریباً 35 سال ہوئے گی، مکے دے اندر طوفان آیا، سیلاب آیا پانی دا، اور بیت اللہ دیاں دیواراں چھوٹیاں چھوٹیاں سن۔ انہوں نے آکھیا چلو اے نہ ہوئے کہ سیلاب دے اندر بیت اللہ دا نام و نشان ہی مٹ جائے، ذرا پیسے اکٹھے کیتے کہ بیت اللہ نو دوبارہ تعمیر کر دئیے۔ ہن مسجد تعمیر کرنا ہے بہت بڑا اجر ہے، مسجد دے اندر پیسہ خرچ کرنا بڑا بڑا اجر ہے۔ اے دے عام مسجد ہے تے جڑا بندہ بیت اللہ تعمیر کرے او دے اجر دی کیا بات ہے، لیکن انہاں کو توحید نہیں سی، اللہ دی وحدانیت نہیں سی، انہاں نے بیت اللہ تعمیر بھی کیتا۔ اللہ نے فرمایا ما کان للمشرکین ان یعمروا مساجد اللہ شاہدین علی انفسہم بالکفر۔ محبوب مینوں انج دا کام نہیں چاہیدا، مینوں کام اودا چاہیدا کہ دے دل وچ میری توحید ہے، جڑا بتاں نوں پوجن والا ہوئے، جڑا مورتیاں دے سامنے چکن والا ہوئے، محبوب مینوں او دے کولوں بیت اللہ بنانا وی گوارا مینوں نہیں کمل قبول۔ یعنی توحید پہلی شرط عمل دی قبولیت واسطے۔ اور آؤ ذرا دوسری بات، عمل اودا قبول ہے جے دے کو نبی پاک دا طریقہ موجود ہے، نماز، روزہ، زکوٰۃ، حج، صدقہ، عمرہ، جتنے بھی اعمال نے، اگر نبی پاک دے طریقے تو ہٹ کے بندہ اپنی مرضی نہ کرتا ہے تو اللہ قبول فرمان دے، اللہ تعالیٰ قبول نہیں فرما دے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا، اللہ ذوالجلال فرمان دے نے لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ لِمَنْ كَانَ يَرْجُو اللَّهَ وَالْيَوْمَ الْآخِرَ وَذَكَرَ اللَّهَ كَثِيرًا۔ فرمایا لوگو میں اپنے نبی دی ذات نو تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتا ہے، میرے نبی تواڈے واسطے آئیڈیل نے۔ عمل انج کرو جویں میرے نبی نے کر کے وکھایا ہے، عمل انج کرو جویں میرے محبوب نے دس کے دسیا ہے، عمل انج کرو جویں میرے نبی کر دے رہے نے، عمل انج کرو جویں میرے نبی دے صحابہ نے تانوں بیان کر دیتا ہے۔ نبی پاک نماز انج پڑھیا کر دے سن، آپ روزہ انج رکھیا کر دے سن، آپ صدقہ
عمرہ تے خیرات انج کریا کر دے سن آپ عمرہ تے حج اس طریقے نال کریا کر دے سن او دا عمل قابل قبول نہیں جیدہ نبی پاک دے طریقے دے مطابق عمل نہیں آمینہ دے لال دی سنت دے مطابق عمل نہیں اور آئیے ذرا غور فرما دے جانا میں ایک مثال بیان کرا اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے گھر 3 بندے آئے اماں جی سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بول آئے آگے کہتے ہیں اماں جی سانو دسو نا ساڑے نبی کنج عمل کریا کر دے سن ساڑے نبی دے دن رات دے عمال کیسے نے آپ دے شب و روز کس طرح گزریا کر دے نے اللہ دے پاک نبی رات نو کیویں دے عمال کر دے نے نبی پاک دن نو کنج دیاں عبادتاں کر دے نے سانو دسو نا اماں جی نے ساریاں گلاں انہاں دے سامنے بیان فرما دتیاں نے تے انہاں وچوں سارے کہن لگے یار او تے اللہ دے نبی نے او تے بخشے بخشائے اسی گناہگار ہاں تے سانو نبی پاک تو ود کے عمل کرنا چاہیے ایک کہہ لگا یار نبی پاک تے چلو شادیاں کیتیاں نے آپ دی اولاد بھی ہے میں تے پائی شادی نہیں کرنی بیوی ہوئے گی بچے ہون گے مصروفیات ہو جان گیاں عبادت نہیں کر سکاں گا میں ساری عمر عبادت ہی کر دے رہنا شادی نہیں کرنی دوسرا کہنے لگا نبی پاک رات نو تہجد پڑھ بھی لیندے نے تے سو بھی جاندے نے اسی تے گناہگار ہاں تے میں ساری رات ہی تہجد پڑھیا کراں گا ساری رات ہی میں نماز پڑھیا کراں گا تیسرا کہنے لگا جی میں نا روزہ نہیں چھڈنا میں روز ہی روزہ رکھیا کرنا ہے انج کہہ کے تے گھروں چلے گئے اللہ دے پاک نبی تشریف لے پتہ چلیا اللہ دے پاک نبی علیہ السلام دا غصے نال رنگ سفید رنگ سرخ ہو جاندا ہے آمینہ دے نال انہاں 3 بندیاں نو بلا لیا آپ فرماندے نے تساں انج دیاں گلاں کیتیاں نے جی اللہ دے نبی جی کیتیاں نے کیوں کیتیاں نے محبوب تسی دے بخشے بخشائے ہو نا سانو تواڈے نالوں ود کے عمل کرنا چاہیے تے نبی پاک فرماندے نے نہیں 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 میری ایک گل سن لو میں رات سو بھی جانا وا تے رات اٹھ کے میں عبادت بھی کرنا وا میں روزہ رکھ بھی لینا وا تے نفلی روزے میں چھڈ بھی لینا وا میں بیویاں بھی میں شادیاں بھی کیتیاں نے میری اولاد بھی موجود ہے او میرے سیابیو گل سن لو عمل او دا قبول ہے جیدہ میرے طریقے دے مطابق ہے کوئی بندہ کہے نا نبی پاک تے زور دیاں 4 رکعتاں پڑھیا کر دے سن میں 5 پڑھاں گا کیونکہ میں تے گناہگار ہویا نبی پاک فرماندے نے رب نے تیریاں یہ 4 بھی قبول نہیں کرنیاں عمل او کر جڑا نبی پاک نے کر کے وکھایا ہے عمل او کر جڑا نبی پاک نے کر کے دسیا ہے نبی پاک دے طریقے دے مطابق عمل کردا جا آپ دی سنت دے مطابق عمل کردا جا جدو نبی پاک دی سنتوں ہٹ کے عمل کرے گا نا اپنی مرضی نال عمل کرے گا لو جناب ویکھو نا قرآن پڑھنے تے ثواب دا ہی تے کام ہے نا نبی پاک نے جتھے جویں قرآن پڑھ کے دسیا اونج پڑھو بالکل ثواب دا کام ہے تے جے اپنی مرضی نال ٹولیاں بنا کے اور اپنی مرضی دے مطابق نواں کوئی طریقہ کٹ کے کرو گے تے نبی پاک نے اسلام دا فرمان گرامی ہے آپ فرماندے نے من عامل عملا لیس علیہ امرنا فہو رد آپ فرماندے نے جڑا بندہ کوئی ایسا عمل کردا ہے جے دے تے میری مہر نہیں اللہ اس عمل نو قبول ہی نہیں کر دے جے دے تے میری مہر نہیں اللہ نو قبول کر دے کوئی بندہ کہے جناب فجر دیاں نبی پاک 2 فرض پڑھ دے رہنے تے او تے نبی سن تے میں تے گناہگار ہاں مینوں 2 دی بجائے 4 فرض پڑھنے چاہیے نے تے دسو قبول ہے نہیں قبول کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا جس عمل تے ساڑی مہر نہیں اللہ نے قبول نہیں کرنا نبی پاک دے دسے عمل چوں گھاٹا بھی کرنا جائز نہیں تے وعدہ بھی کرنا جائز ہے وعدہ آگے بھی نہیں کرنا جائز تے کٹا کے بھی نہیں کرنا جائز دوسری شرط ہے کہ کوئی بھی عمل کرنا ہے نا وہ نبی پاک دے طریقے دے مطابق ہوئے آمینہ دے لال دی سنت دے مطابق ہوئے اللہ ذوالجلال پھر قبول فرماندے رہو تیسری شرط ہے کہ کوئی بھی بندہ عمل کردا او دی نیت بھی ٹھیک ہونی چاہیے او دی نیت خالص ہونی چاہیے کہ میں عمل اللہ دی رضا واسطے کرنا ہے کسی اور واسطے کرنا کسے جناب قبر واسطے کسے مجاور واسطے
کسے ٹھیری واسطے اور کسے نو مخان واسطے ریاکاری واسطے نبی پاک نے فرمایا لوگو مینوں اپنے تو بعد تواڈے وچوں سب تو زیادہ جس چیز دا ڈر ہے او شرک اصغر ہے چھوٹا شرک ہے صحابہ نے پوچھا اللہ دے رسولو کی ہے آپ نے فرمایا الریا دکھلاوا ریاکاری میں نماز پڑھا لوکی دیکھن واہ واہ کتنی سونی نماز پڑھدا ہے میں جناب روزے رکھاں تے فلاں فلاں نو جا کے دساں جی میں اینے روزے رکھ لینے میں صدقہ کراں تے لوکاں نو دساں میں فلانے نو اینے پیسے دے دتے نے میں حج کراں تے لوکاں نو پتہ لگے جی حاجی صاحب حج کر کے آ گئے نے فرمایا انج دا عمل اللہ دے دربار دے اندر قابل قبول نہیں رب نو عمل قبول ہے جے دے اخلاص دی مہر ہے جے دے اندر خلوص ہے اور اللہ تعالی نے آپ فرمایا اللہ ذوالجلال فرماندے نے فاعبد اللہ مخلصا لہ الدین فرمایا لوگو اللہ نال خالص ہو کے عمل کریا کرو ریاکاری تو بچ کے دکھلاوے تو بچ کے لوگاں نو وکھان تو بچ کے عمل کریا کرو اور آؤ ذرا نبی پاک علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے قیامت دا دن ہوئے گا اللہ دے دربار دے اندر جدو جہنمیاں نو جہنم چ جان دا فیصلہ کیتا جائے گا نا سب تو پہلا تینا بندیاں نو اللہ جہنم وچ پان گے تینا بندیاں نو جہنم وچ داخل کرن گے دعا کرے اگر اللہ سانو جہنم دی گرم ہوا تو بھی محفوظ فرما لوے اللہ دی قسم ایسے اعمال نہیں اللہ دی رحمت نال جہنم تو بچ سکنے اپنے اعمال تے مان نہیں کرنا چاہیے اپنی نیکیاں تے مان نہ کریا کر اپنے ایمان تے مان نہ کریا کر اپنے تقوی تے ایمان نہ کریا کر کیا کر اللہ پلے کچھ نہیں اپنی رحمت نال ہی اپنی جہنم تو بچا کے تے جنت دا حقدار بنا دینا نبی پاک فرماندے نے قیامت والے دن اللہ سب تو پہلا تینا بندیاں نو جہنم وچ داخل کرن گے اور تین بڑے عظیم بندے دنیا تے رہ کے بڑے اعلی منصب والے بندے نے ایک بندہ جڑا سخی ہے لوکاں دے پیسہ بڑا خرچ کردا ہے کتے مسجد واسطے پیسہ کتے مدرسے واسطے پیسہ کتے مسکیناں واسطے پیسہ کتے یتیماں دی مدد کرنے والا اے بندہ ہے فرمایا دوسرا بندہ جڑا جناب شہید ہو چکی ہے میدان جنگ وچ لڑدا لڑدا اپنی جان دے کے چلا گیا ہے اور تیسرا بندہ جڑا قرآن دا قاری قرآن دا حافظ عالم دین ہے انہاں تینا بندیاں نو رب پہلا جہنم وچ پان گے وجہ کی ہے وجہ ریاکاری وجہ دکھلاوا ہے اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر سب تو پہلا اس سخاوت کرنے والے سخی نو لیاندا جائے گا اے امیر تے نواب تے چودھری نو رب دے دربار دے اندر کھڑا کیتا جائے گا اللہ فرمان کے دسنا میں تینو اینا مال عطا کیتا میں اینیاں دولتاں تینو عطا کیتیاں دسنا اینا دولتاں تے کی کر کے آیا میرے واسطے بھی کچھ کیتا ہی کہ نہیں اے کہندا ہے اللہ سونیا میں یتیماں تے خرچ کردا رہیا تواڈے واسطے میں مسکیناں نال تعاون کردا رہیا تواڈے واسطے میں رفائی عامہ دے کم کردا رہیا تواڈے واسطے اللہ میں تواڈے واسطے تے کر کے آیا نا اللہ فرمان کے نا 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 ظالمہ کذبتا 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 جھوٹ بولنا ہے اور تو تے سارا کچھ اس واسطے کردا رہیا ہے لوکی کہن جی بڑا سخی ہے لوکی کہن بڑا مالدار ہے لوکی کہن واہ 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 کنیاں اونچیاں عظمتاں والا اللہ نے دل بڑا وڈا عطا فرمایا ہے اے جناب لوکاں دے خرچ بڑا کردا جے اے مال ونڈدا بڑا جے اور تو تے لوکاں نو وکھان واسطے کردا رہیا ہے نا جا لوکاں نے دیکھ لیا لوکاں واہ واہ کر لئی لوکاں تیریاں تعریفاں دے پل بن لینا اج جا ساڈیاں جہنماں دا ایندھن بن جانا فرمایا اس بندے نو جہنم دے اندر سٹ دیتا جائے گا ریاکاری دی وجہ تو دوسرے نمبر تے شہید اللہ دے دربار دے اندر آئے گا اللہ فرمان کے ہاں دسنا اینا کچھ میں تینو عطا فرمایا جان دیتی طاقت دیتی قوت تینو عطا فرمائی دس میرے واسطے کی کر کے آیا ہے اے کہتا ہے اللہ میدان جنگ وچ لڑدیاں میں تواڈے رستے وچ اپنی جان قربان کر آیا اللہ فرمان کے کذبتا جھوٹ بولنا تو دے اس واسطے لڑن واسطے گیا سیں لوکی کہن بڑا بہادر ہے لوکی کہن بڑا جری ہے لوکی کہن بڑیاں بہادریاں والا لوکی کہن بڑیاں طاقتاں تے قوتاں والا ہے اور ظالماں لوکاں تیریاں تعریفاں تے کر لیاں لوکاں تینوں بہادر
تے تیری واہ واہ تے ہو گئی اج قیامت واسطے تو کچھ نہیں لے کے آیا تو اوتے گردن بھی کٹائی ہے تے دنیا داراں دے واسطے کٹائی نہ اوتے تیرا سارا کچھ دنیا تے رہ گیا اج قیامت واسطے کچھ نہیں لے کے آیا جا جہنم وچ چلا جا تے جا کے جل سڑ جا فرمایا تیسرا بندہ قاری قرآن حافظ قرآن تے عالم دین لوکاں نو واسطے نصیحتاں کرن والا رب دے دربار وچ آئے گا اللہ فرمان گی ہاں دسنا میں تینوں قرآن دی نعمت عطا فرمائی میں اپنے دین دا علم عطا فرمایا میں اچھی آواز عطا فرمائی میں بولن دا فن عطا فرمایا میں باز دا طریقہ عطا فرمایا اور میں تیرے سامنے لوکاں دے مجمع بٹھائے کہ لوگ دی بات نو سنن دسنا میرے واسطے کی کر کے آیا ہے اے کہتا ہے اللہ تواڈے واسطے تے نمازاں پڑھا کے آیا اللہ تواڈے واسطے تے تلاوتاں کر کے آیا اللہ تواڈے واسطے تے جمعے پڑھا کے آیا اللہ تواڈے واسطے تے میں سارا کچھ کر کے آیا اللہ فرمان کے کذبتا جھوٹ بولنے ظالما تو تے تلاوت اس واسطے کرنا سیں لوگی کہن آواز بڑی سونی ہے تو تے تقریر اس واسطے کرنا سیں لوگی کہن واز بڑا کردا ہے تو تے جناب تبلیغ اس واسطے کرنا سیں لوگ تیری واہ واہ کرن مال واسطے دولت واسطے واہ واہ واسطے لوکاں دی داد وصول کرن واسطے سارا کچھ کردا رہیا ہے اج جان جہنم دا ایندھن بن جا تو میرے واسطے کچھ نہیں لے کے آیا تو دنیا دارا واسطے کر کے آیا ہے تیرا سارا کچھ دنیا تے رہ گیا تے جا جہنم اندر چلا جا اور نوکر دے باسیو خدا دا نام دے اللہ نے جج زندگی عطا فرمائی ہے اللہ نے طاقت قوت عطا فرمائی ہے اللہ نے مال تے دولت عطا فرمایا ہے نا اینو رب دی راہ وچ خرچ کریا کر اینو رب دی راہ وچ صرف کریا کر لوکاں نو مخان واسطے عمل نہ کریا کر لوکاں سامنے ریاکاری کرن واسطے عمل نہ کریا کر لوکاں سامنے واہ واہ کروان واسطے عمل نہ کریا کر او یار عمل تے تو کر ہی لینا ہے